الحمد لله، الحمد لله الذي لم يزل عالما، لم يزل عالما حيا قيوما، حيا قيوما سميعا بصيرا. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا میں تہانوں اختر چشتی واکن آکھنا کوئی نہیں، بس سنیا۔ اینا چر ہو گیا ہے، تہانوں اوہ پیا آہندا ہے بئی اچی آکھو، اجے تک وی مڑ اثر ہی نہیں۔ تے مینوں نہ آکھوا کے تسی آپے پڑھو۔ جدوں بندے دے وچ عشق رسول ہووے نا، مڑ بولن تے دل کردا ہے۔ تے جیہڑا بندہ حضور تے درود نہ پڑھے، اوہ بندہ دل دا منافق ہے۔ تے تہانوں پتہ تاں ہوندا ہے، منافق جیہڑا ہوندا ہے، بڑا بھیڑا ہوندا ہے۔ تے نالے اج تسی اپنے مرشد دے عرس پاک تے آئے ہو، جنہاں سانوں درس ہی ایہہ سکھایا ہے کہ پہلاں رب تے اس توں بعد رب دا رسول۔ تے تہانوں اسی آکھیا بئی درود پڑھو، تہانوں وی نہیں پڑھیتا۔ مریداں، تہانوں پیراں دا مڑ کیویں دی تربیت لبھی؟ ہن ذرا بآواز بلند پڑھو، مرشد مزار دے وچ بہہ کے سندے رہن، میرے مرید درود پڑھدے پئے۔ الصلاة والسلام۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا۔ اللہ جل جلالہ و عظم شانہ دی حمد اور آقا تے ہدیہ عقیدت درود پاک دا نذرانہ پیش کرنے توں بعد، اللہ تعالیٰ اپنے پاک کلام وچ ارشاد فرماندا ہے کہ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون، کہ میرے پسندیدہ بندے، میرے ولی جیہڑے نیں، نہ انہاں نوں دنیا تے خوف ہے اور نہ ہی آخرت تے خوف ہے۔ اج کل لوگ سمجھدے نیں کہ دربار بن گیا ہے تے میلہ لگدا ہے، ڈھول ہوندے نیں، ایدے ہوندا ہے، میلے لگ رہے نیں، لکیاں لگ رہیاں نیں، تو ایہہ ولایت دا درس دتا جاندا ہے۔ نہیں، ولایت بندہ ولی یعنی مقبول ہویا آیا، جیہڑا اللہ دے نظراں دے وچ مقبول ہووے اور ساڈے سب توں افضل ہووے۔ ہر بندہ مومن جدوں مومن کامل بن جاندا اے تے اوہ ولی ہوندا اے، اگوں مڑ درجے اپنے۔ کوئی ذکر کردا اے، کوئی رب نال باہلا پیار کردا اے، کسے دا تھوڑا ہوندا اے، کسے دا اوہندے توں باہلا ہوندا اے، تھوڑا کوئی وی نہیں کردا، اوہندے توں باہلا کردا اے۔ تو ولی جیہڑا اسی ایہہ عرس منایا اے، اتھے اسی آئے ہاں، تے اسی انہاں تربیتاں جیہڑیاں سانوں انہاں دتیاں سی اللہ دے ولیاں، انہاں نوں یاد کرن آئے ہاں کہ انہاں نے سانوں کی تربیت دتی۔ تے قبلہ حاجی صاحب میرے نانا جان نیں، تو پورے پنڈ دے وچ کسے بندے کول بندہ ٹر جائے نا، اوہندے کول بندہ پچھے بئی دس تیرے نال حاجی صاحب دا سلوک کیویں دا سی؟ اوہ آہندا اے، شاہ جی، اپنے پتر توں وی ودھ کے میرے نال پیار کردے۔ ساریاں نالوں باہلا حاجی صاحب میرے نال پیار کردے آ۔ تے اسی آپ آہندے آں بئی ساڈا نانا ساڈے نال دوجیاں نالوں باہلا کردا اے، دوجے آہندے آ ایہناں نالوں باہلا ساڈے نال کردا اے۔ تو حاجی صاحب اس پنڈ رہ کے، اگر انہاں نال کوئی چنگا نہ وی کرے آ نا، اوہنوں وی سینے نال لا لیندے۔ تو جیہڑا ولی ہوندا اے، اگے وی اوہ علامہ صاحب دسدے پئے، بیا کوئی اڈن لگ پوے یا انج ہون لگ پوے یا کرامتاں وکھاوے، تے ایہہ ولی دی کوئی ایڈی خاص نشانی نہیں۔ ایہہ تاں کوئی وی کر سکدا اے۔ ولی اوہ اے جیہڑا رسول دے دسے راہ تے چلے۔ آقا اپنے صحابہ نال بڑا پیار کردے سن۔ اک صحابی حضور صلی اللہ علیہ وسلم دے، تو آپ سواری تے تشریف ہوئے تے انہاں نوں فرماندے نیں کہ توں وی بہہ جا۔ تے اوہ باہن لگے تے انہاں حضور نوں نا، انج جویں بندہ کھوتی ہووے تے بندہ باہن لگے نا، اودوں تے انج ہتھ پاندا اے۔ تے ایویں پایا تے آپ وی ڈگ پئے تے حضور وی ڈگ پئے۔ ہن گل جیہڑی اے اوہ توجہ نال سننی اے۔ حضور مسکرائے تے اٹھ کے فیر بیٹھے تے فرماندے نیں، ہن آ جا۔ فیر آیا، فیر ہتھ پایا، حضور وی ڈگ پئے تے اوہ وی ڈگ پئے۔ حضور فرماندے نیں، فیر آپ فرمایا، ہن مڑو۔ جدوں تیسری واری وی ڈگے تے حضور فرمایا، ہن توں بہو تے میں پچھے ٹرنا۔ تے دسنا ایہہ چاہنا کہ حضور، اج کل دا تاں کوئی پیر ہووے یا چودھری ہووے تے اوہدی گڈی نوں ٹھڈا لگ جائے تے اوہ آہندا، اوئے توں پیراں دی گڈی نوں کنج کر چھڈیا۔ تے اسی درس انہاں کولوں ایہہ لیا اے کہ کوئی وی ہووے، بھاویں بھیڑا وی کرے، ساڈی ایہہ عام بندیاں دی عادت ہوئی اے، بھیڑا کرے تے اوہندے نال بھیڑا کریدا اے، کوئی چنگا کرے تے چنگا کریدا اے۔ لیکن ولیاں دی عادت ایہہ ہوندی اے، جیہڑا چنگا کرے اوہندے نال چنگا ہی کریدا اے، جیہڑا بھیڑا کرے اوہندے نال وی چنگا کردے نیں۔ حضرت امام زین العابدین آپ اپنے خیمے سی تے اک بندہ آیا تے دوڑدا آیا، اوہدے مگر دشمن سی۔ تے دوڑدا آیا، جدوں خیمے چ آیا نا، تے حضرت امام زین العابدین نوں ویکھ کے فیر دوڑ پیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ رستہ کو دے دیو بھائی، رستہ دے دیو۔ ماشاءاللہ، پیر صاحب تشریف لا چکے ہیں۔ ماشاءاللہ۔ واہ، زندہ باد۔ بیٹھو بھائی، بیٹھو۔ پیر صاحب دا حکم ہے، بیٹھو۔ جی بول۔ تو حضرت امام زین العابدین آپ نے نوکر نوں فرمایا بئی جا ایہنوں پھڑ کے لیا۔ اوہ گئے تے پھڑ کے لیاندا جدوں، تے آپ نے فرمایا، ایہنوں کپڑے دیو تے ایہنوں کھانا وی کھلاؤ۔ تے جدوں کھانا شانا کھا رہیا تے اس آکھیا بئی حضور، مینوں سیان لیا جے؟ انہاں آکھیا، ہاں سیان لیا، توں اوہی نا جیہڑا کربلا چ میرے بابے نوں شہید کرن والا اے۔ اس آکھیا، تے سیان کے مڑ وی اینا رحم؟ تو آپ نے فرمایا، بس جیہڑے بھیڑا کرن انہاں نال تاں بھیڑا سارے کر لیندے نیں، جیہڑا چنگے کرن انہاں نال وی چنگا سارے کر لیندے نیں، تے جیہڑے بھیڑا کرن انہاں نال وی چنگا کرنا ساڈی عادت ہے۔ تو اسی تاں ولی انہاں نوں تاں مننے آں کہ اسی جویں ویکھیا، اوہ تاں سانوں نہ لبھے، اسی سارا کجھ انہاں چ ویکھ لیا۔ واہ، سبحان اللہ۔ آہا۔ اسی سارا کجھ انہاں چ ویکھ لیا۔ ساڈے پنڈ دے بندے نہ دین دی طرف کوئی نہیں ہوندے سی۔ تو آپ بندیاں نوں نا جا کے آکھنا بئی آؤ تسی مسجد دے وچ نماز پڑھو۔ تے میں اک دن آکھیا، میں آکھیا، نانا جی، تسی بندے پڑھدے نہیں، تسی جا کے انہاں نوں آہندے ہو، آؤ مسجد چلیے تے نماز پڑھو، تے آپ وی جا کے پڑھاندے ہو، تے ساڈے کول رہیا کرو۔ انہاں آکھیا، سارے رشتے بھل جانے نیں، جیہڑا ایہہ پئے کرنے آں نا، ایہہ قیامت آلے دن سرکار آکھنا اے، آ میرے پترا، تے توں میرا حق ادا کر چھڑیا اے، توں دین دی تبلیغ کیتی اے۔ کناں بندیاں جھولے چائے ہوندے نیں جی اسی دین دی تبلیغ کرن چلے آں۔ اوہ تبلیغ نہیں، سائیں تاں نظر کر کے تبلیغ کر چھڑدے آ۔ بابا صاحب، بابا فرید صاحب کول گئے نا، بندہ تے اس آکھیا جی، اوہدی شادی ہوئی نا، تے اوہدی شادی اک حافظہ نال ہو گئی۔ تے اس آکھیا بئی میں تیرے نال شادی تاں کرنی اے، توں حافظ ہو، توں ان پڑھ بندہ ایں، میں اللہ دے قرآن دی حافظہ ہاں۔ اس آکھیا ہن میں کنج کراں، بئی اینے شادی وی ہن ہو گئی اے، تے ہن کم تاں بڑا خراب اے۔ ہن کسے بندے دسیا بئی اک بابا اے، تینوں اوندا دساں، اوندے کول جا، اوہ تیرا حل کڈھ سکدا اے۔ اوہنے اوہنوں بابا صاحب دا دسیا، اوہ بابا صاحب دے دربار تے ٹر گئے۔ بابا صاحب کول گئے تے اوہنے اپنا مسئلہ بیان کیتا جی، انج انج نا بڑا مسئلہ خراب ہو گیا۔ آپ نے فرمایا، چلو نماز the time ہو گیا، آ نماز پڑھیے۔ بابا صاحب نے نماز نیت لئی، جماعت کرواندے پئے نیں۔ جماعت کروا کے تے میرے بابا صاحب سجدے دے وچ گئے۔ سجدے دے وچ جدوں گئے، اللہ دے اگے دعا منگی۔ جدوں سجدے توں سر اٹھایا، ایدے سلام پھیریا تے سارے حافظ تے قرآن بنا چھڑے۔ تے جدوں ایدے سلام پھیریا تے سارے محدث بنا چھڑے۔ ایدے پھیریا تے حافظ قرآن بنا چھڑے، ایدے پھیریا تے محدث بنا چھڑے۔ تے ولی اللہ دی ایہہ شان ہوندی، کرامت وی وکھاندے نیں۔ ایہہ نہیں بئی بندہ آکھے بئی کوئی ولی کرامت نہیں پیا وکھاندا تے اوہ ولی نہیں۔ جیہدے چہرے اتے نور آ جائے، ہر بندہ جنہوں آکھے نا، بئی ایہہ یار بندہ جیہڑا اے نا، بہت ہی اچھا بندہ اے، تے اوہ ہی اللہ دا ولی اے۔ ایس وقت دے وچ بندہ کامل مومن بن جائے تے اوہ وی اللہ دا ولی اے۔ تے اوہ نشانیاں ساریاں سانوں قبلہ حاجی صاحب دے وچوں نظر آئیاں۔ تے سارے مرید اج آئے نیں انہاں دے دربار شریف تے عرس تے سلام عقیدت پیش کرن واسطے۔ تو آپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بڑے وڈے عاشق سی۔ آپ محفلاں کرواندے سی مسجد وچ تے حضور دیاں گلاں کرنیاں۔ سارے اللہ دے ولی ایہی درس دیندے رہے نیں بئی جو کجھ وی لبھنا اے حضور دی غلامی چ لبھنا اے یا مرشد دے قدماں چ لبھنا اے۔ تے سانوں حاجی صاحب جیہڑا درس دے گئے، میں انہاں نوں تہاڈے دے، اوہ دے گئے، میں ہن تہانوں کسے ہور زبان وچ سنانا۔ حاجی صاحب سانوں کی درس دے گئے؟ آپ فرماندے نیں، نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، نہ رشتے ضروری نیں، نہ پیار ضروری نیں، نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، وچ قبر دے بخشش لئی سرکار ضروری نیں۔ کیونکہ ساڈا عقیدہ تے ایمان اے کہ نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے۔ حاجی صاحب سانوں جیہڑا درس دے گئے نیں، سارے مریدو درس سنیا تسی وی، ایہہ میں شعر دی زبان وچ پڑھ رہیا، سارے مل کے پڑھو۔ نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے، گل حشر دے وچ آمنہ تیرے لال تے مکنی اے۔ تاں واسطے اسی آہنے آں نہ رشتے ضروری۔ قبر وچ رکھ کے تاں سارے ہی آ جانا اے۔ تے جے قبر وچ وی کسے بانہہ پھدی تے اوہ آمنہ دے لال ہی۔ نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، وچ قبر دے بخشش لئی سرکار ضروری نیں۔ اللہ تعالیٰ تہاڈی حاضری قبول فرمائے۔ اور ایہہ تہاڈی عرس تے حاضری اور مرشد دی عقیدت اور ذوق نوں اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے اور تہانوں اجر عظیم عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی خوبصورت۔